تاجدار ختم نبوت صبح قیامت تک بڑیاں بڑیاں جماعتاں دے لیڈر آون گے لیکن لبیک والے ہمیشہ سینہ چوڑا کر کے آکھن گے اسی اس لیڈر دی جماعت دے ممبر جنہیں ویل چیئر تے بہ کے گرفتاری دے دیا سوٹیاں رسول اللہ دے ناتے کھاندے آویا کیا سی اجوی سجن واہ واہ اجوی سجن واہ لطف سجن دم بدم کار سجن گاہ گاہ اجوی سجن واہ واہ اجوی سجن یہی پیغام دیتا ساڑھے استادہ نے باویں جناب آلہ تھانا کوتوالی ہوئے باویں سی آئی ماڈل ٹاؤن ہوئے باویں کوٹ لکھپت ہوئے باویں ریوان دے بیدے نوڑا باویں جیل دے 6 مہینے ہوڑا ایسا جیل دی کوٹڑی کدی رسول اللہ دے ذکر بغیر نہیں دیکھی اسی حضور دے ذکر تو خالی کدی ایک کوٹڑی نہیں دیکھی اتھے بھی بہ کے میں نو کہنے سانا چل تو مولانا کافی دا کلام سنا میں تینو امام حسن دی روایت حلیہ شریف والی سنا اتھے بھی روزانہ ایک واری کہنے سانا تو بیٹھا تو جناب اعلیٰ سید کفایت علی سنا سید کفایت علی کافی دی گل کر تو امام احمد ابن حنبل دی گل سنا تے میں تینو بدلے دے اندر مولا علی المرتضی شیر خدا والی روایت سنا جناب اعلیٰ اتھے بھی ہوئی گلہ دیا سر جناب اعلیٰ سردیاں جتنیاں ودیاں جاڑیاں سیرے میں چشکر رسالت دے جذبات اور ودے جانے ساری رات برستی بارش تے جلدی جناب اعلیٰ تیز ہوا ودے اللہ روی بابا سانو ایک گل کردہ رہا یاد رکھ لو جدو میں کہنا استاد جی ایک قدم مکڑیاں نے راتا استاد فرما دے یار دعا کر اللہ کرے جے اللہ سانو ایتھے موت دے دے وے تے کیا ہی کہنا لوگ آکھن کم از کم لوگاں نو پتہ لگے ابو حنیفہ پاک دے منن والے مکے نہیں اج بھی ابو حنیفہ دی سنت ادا کرن والے موجود رہے جنہاں دی اللہ شان جیل وچوں نکلنیاں نے تو پھر بھی رسول اللہ دیاں گلاں کردے رہے باقی رہی گل جیل دی باقی رہی گل سردی دی باقی رہی گل حالات دی تے اتنا یاد رکھے انہاں دی مرضی بغیر نہیں ہونا جنہاں دی دین واسطے اسی آئے پھر رہے ہو تے جے رب تے رسول دی یہی رضا ہے تے جے سونا میرے دکھ وچ راضی جے سونا میرے دکھ وچ راضی اسی سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے اسی نہیں سی جناب اعلیٰ اس سعادت دے جناب کہ اسی آخر دم تک بابا جی دنال رہ دے میں لکھا سلام پیش کرنا سید بادشاہ نو جنہاں اپنی زمانت رو ریجیکٹ کرا کیا کیا مچل کے جمع نہ کرنا اسی بابے ہونا نال رہنا آیا اسی حضرت دنالی باہر آنا آیا آخر دم تک میں نے استاد انہوں دعاوہ دے دے رہے جدو تنہائی دے اندر بھی جناب گل کدی ہو رہی شاہ صاحب دی ادب موجودگی دے اندر تے میں اس لج پالا تے احسان یاد رکھنا لے احسان من جناب آلا اس شخصیت دے الفاظ سنے انہاں کیا میں اینے کدی کدی جناب آلا نظرہ پھیر کے بھی کئی باری ویکھے
گیا چلو میرے سامنے شاہ جی جناب اعلیٰ حوصلہ کر کے بیٹھے ہونا میں منہ پھیرا تے پتہ نہیں کسے اور لہجے دے اللہ لیکن کہندے اللہ دی قسم ہے انہاں دا لہجہ دیکھ کے میں سوچنا نا اج صدیاں بعد جے امام حسین دی اولاد اتنی دلیر ہے کربلا دے میدان لے اندر میرے امام دی دلیری دا کی عالم ہوئے گا میں کہنا نا کہ جناب اعلیٰ یہ اولاد رہے او میرے امام سن اسا صدیاں بعد دیکھیا یہ مولا حسین دا خادم حسین اتنا دلیر ہے تے 14 صدیاں پہلے یا پونے 14 صدیاں پہلے کربلا دی تتی ریت دے اتے جناب اعلیٰ ساڑا مولا حسین کتنا دلیر ہو سی آجے میں تے دنیا نہیں کہہ رہی کہ اے حسین ابن علی تیرا زمانہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا اور قرآن سے ہے نسبت تیری اور نعت کے قرآن تو وہ لوگ نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت باقی جگر گوشہ قبلہ امیر المجاہدین صاحبزادہ محمد سعد حسین رضوی مرکزی امیر تحریک لبیک یا رسول اللہ پاکستان شیر دا پتر بھی شیر دلیر دا پتر بھی دلیر آپ ایک گل کر دے ہوندے نے اور مبنی بار حقیقت کر دے نے کہ بھائی عالم بھی بڑے آنگے لیڈر بھی بڑے آنگے تے صوفی بھی بڑے آنگے مدرس بھی بڑے آنگے لیکن ایک کو شخصیت جڑا لیڈر بھی ہوئے مدرس بھی ہوئے استاد بھی ہوئے پیر بھی ہوئے تے دلیر بھی ہوئے شاید انہاں ساریاں خوبیاں دا جڑا ہے نا مجموعہ وہ پھر مالک وہ بھیجن دے ہوتے آوے تے اندھے بارگاہ کمی کوئی نہیں لیکن جو ساڑیاں نظرانے سرے دست کوئی دور دور تک ایسی صورتحال نظر نہیں آ رہی وہ ہستی جنہیں اندر دلیری اتنی ہوئے کہ آپ پہلی بار جس وقت رہائی تحریک سی ان دی گل کل قبلہ فیضی صاحب سنا رہے سن علامہ غلام عباس فیضی صاحب ناظم اعلیٰ شمالی پنجاب کہہ رہے سن کہ حضرت پہنچے تھے جس ٹائم ڈی ایس پی نے سامنے گل کر رہا سی حضرت نے انہوں کو کھریاں کھریاں سنائیاں کہ بھی تینوں کوئی شرم حیا نہیں یہ وہ اس ٹائم اتنی دیر موبائل وجہ کوئی دوسرا جڑا ایک موبائل ظاہر سی انہوں نے لے لیا تو دوسرا ویس کوٹے سی آپ نے جناب انہوں دسیا جس بھی بندے دا فون سی کہ اسی تھانہ کوتوالیاں تے کپڑے وغیرہ پہنچا دے ہوتے